فرماندے نے او مسلمانوں گل سنو، میں تہاڈا رب بولنا پیا واں تے اپنے نبی دی زبان وچ بولنا پیا وا، ما اصابکم من مصیبت، جڑیاں مصیبتاں تانوں آن پہنچدیاں نے، فرمایا بما کسبت ایدیکم، اے تہاڈے ہتھاں دے گندے کرتوت دا بدلہ اے، ویعفو عن کثیر، تے اللہ بہتیاں گلاں تو تے اونجی تہاڈے تو درگزر کر جاندا اے، رب بہتیاں گناہاں تو تے اونجی تہاڈے تو درگزر کر جاندا ہے۔ اللہ فرماندے نے وَيَعْفُو عَن كَثِيرٍ، اللہ فرماندے نے اوے لوگو گل سنو نا، میں بہتیاں تہاڈیاں کمیاں تو تے اونجی درگزر کر جانا۔ مینوں پتہ ہوندا ہے لوکی زانی نے تے زنا کردے نے، مینوں پتہ ہے لوکی شرابی نے تے شراب پیندے نے، لیکن اے دے باوجود اللہ پاک نے کسے دا رزق بند نہیں کیتا۔ شرابیاں نو بھی رب صبح بھی کھانا دیندا ہے، دوپہر نو بھی دیندا ہے تے شام نو بھی دیندا ہے۔ اے نہیں کہ رب نمازیاں نو روٹی دیندا ہے تے شرابیاں نو نہیں دیندا، اللہ زانیاں نو نہیں دیندا تے اللہ پاک اپنے نیک بندیاں نو رزق دے رہا ہے۔ اللہ فرماندے نے اوے گل سنو، وَيَعْفُو عَن كَثِيرٍ، بہتیاں گناہاں تو، بہتیاں غلطیاں تو، بہتیاں تہاڈیاں کمیاں تو تے میں رب اونجی درگزر کر جانا۔ دعا کرو اللہ کسے دا پردہ فاش نہ کرے، کل قیامت دا دن ہوئے گا۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے ایک دو بندے اللہ دے دربار دے اندر پیش کیتے جان گے، ایک بندہ پھر دوسرا دے نال دا، دوناں دا چلان جہنم وال کٹیا جا چکیا ہوئے گا۔ دوواں دی گرفتاری واسطے فرشتے جہنم دے دروگے رب دے حکم نال آ جان گے۔ اللہ فرمائے گا انہاں دوناں نو جاؤ نا جہنم دے گڑے دے اندر سٹ دو، تے جدوں فرشتے لجا کر کے جناب نو جہنم دے گڑے دے اندر سٹن لگن گے تے دوویں بندے کہن گے ربا سونیا ایک چلو جہنم نو تے سانو سٹن ہی لگائے، سانو جہنم دے تے حوالے کرن نہیں لگائے، لیکن سونیا ربا ایک ساڈی بھی من لے۔ اللہ پاک فرمائے گا میرے بندے دسو کی کہنا چاہندے جے، کہ کہن گے ربا سونیا ساری زندگی تے تیری منی کوئی نہ، ساری زندگی تیری نافرمانی اندر اساں گزار دیتی ہے، ساری زندگی تیری نافرمانی کر دے رہے، ساری زندگی تینوں ناراض کر دے رہے تے تیرے نبی نو بھی ناراض کر دے رہے، ربا سونیا چلو اسی آپ ہی جہنم دے وال ٹر پینے آ، فرشتیاں دی کادی لوڑے تے حدیث آندی ایک بندہ دوڑ کے جائے گا جہنم دے وال، ایک بندہ دوڑے گا تھوڑا کچھ چلے گا تے پھر پیچھا مڑ کے ویکھ لوے گا، پھر اگے چلن لگ جائے گا جہنم دے وال، پھر تھوڑا جا چلے گا تے پھر واپس مڑ کے ویکھے گا رب وال، پھر ٹریا جائے گا تے دوسرا جیڑا ہے دوڑ کے جہنم دے وال جائے گا تے اے اللہ پاک نہ دونوں بندیاں نو بلوا لوے گا اپنی جناب اپنی عدالت دے اندر، پہلے نو پوچھے گا او میرے آ بندیا اوے تو دوڑ کے جانا پہ آئے جہنم دے وال، بھلا جہنم میں کوئی نعمت والی چیز ہے، تینوں پتہ ہے کہ آگی آگے، تینوں پتہ ہے کہ جہنم دے اندر تے عذاب بھی عذاب نے، کدھر ایک سردی تے کدھر گرمی دا عذاب ہے، اے دے باوجود تو دوڑ کے جانا پیا جہنم دے وال۔ ایک کہے گا سونے ربا میں سوچیا سی کہ تو جو میں نو جہنم دا چلان کٹ کے تے جہنم دے وال چلان لگا میں، لیکن سونے ربا میں سوچیا کہ میں ساری زندگی رب دی منی کوئی نہیں، جو آج رب میرا میرے سامنے وے تے میں نو حکم دیندا ہے جہنم دے اندر انہاں نو سٹ دیو، تے ہووے نا کہ میں آپ ہی اج من کے فرشتیاں تو پہلے ہی جہنم اندر آپ چلا جا، تے اللہ پاک فرمان گے اوے میرے بندے دوسرے نو پوچھن گے تو تھوڑا جا چل لیندا سیں تے تھوڑا جا پیچھے مڑ کے ویکھ لیندا سیں، پھر
پھر ٹردا سیں تے پھر پیچھے مڑ کے دیکھدا سیں اے دی کی وجہ ہے کہندا سونیا ربا میں پاویں نیکیاں کی نہیں کیتیاں لیکن میں کلمہ تے اپنے محبوب پیغمبر دا پڑھیا سی صلی اللہ علیہ وسلم چاہے میں نمازاں نہیں پڑھیاں قرآن نہیں پڑھیا نیک اعمال نہیں کیتے پر مینوں اتنا تے علم ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے رب اپنے بندے دے نال 10 ماواں تو ود کے پیار کرن والا رب وے رب اب یقیناً میرے ذہن دے اندر خیال سی کہ ایک ماں اپنے بچے دا دکھ برداشت نہیں کر سکتی تے جڑا رب کئی ماواں نال ود کے پیار کرن والا وے میں سوچیا کہ شاید ہونی اللہ پاک نو میرے تے رحم آ جائے تے مینوں واپس بلا لوے ہونی میرے تے رحم آ جائے تے مینوں واپس بلا لوے تو میں پیچھے مڑ مڑ کے ویکھدا سا اللہ سونیا میں تیری رحمت دے سہارے دیکھدا پیا سا تے رب کہندا کولیا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ فرمایا لوگوں میرے بندیاں نو کہہ دیو میری رحمت تو نا امید نہ ہون میری رحمت دی امید ہی رکھن تے اللہ سونیا میں تاں ویکھدا پیا سا اللہ فرماندے نے او میرے فرشتے ہو اج میرا غصہ جڑا ہے بہت ہے مگر میرے غصے دے اوتے میری رحمت غالب ہے او جاؤ میں تانوں دوناں نو اپنی جنت دا داخلہ عطا کر دیتا ہے او پتہ لگا سونےو بندہ عملاں دے سر تے جنت وچ نہیں جا سکدا اوے بندہ اپنی نمازاں تے گمنڈ تے سجدیاں تے جنت دے اندر نہیں جا سکدا کئیاں نو غرور اپنیاں نمازاں دا کئیاں نو اپنا سجود و رکوع دا غرور ہے لیکن یاد رکھو میرے سونےو بندہ اپنی عبادات تے نیک اعمال دے سر تے جنت دے اندر نہیں جائے گا بلکہ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے جو اللہ دے نبی نے کیا ہے اوے لوگو سنو میں رب بھی میں رب دا بندہ تے رسول محمد آخری نبی صلی اللہ علیہ وسلم میں محمد دی جنت دے اندر جاواں گا تے اللہ دی رحمت دے ناڑی جاواں گا اللہ پاک دے فضل و کرم دے ناڑی جاواں گا اسے واسطے تے اللہ پاک فرماتے نے فرمایا لوگوں گل سنو نا فرمایا وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر اللہ فرماندے نے بہتیاں غلطیاں تو تے میں در گزر کر جانا اگر میں تواڈیاں غلطیاں پھڑن تے آواں ایک بندہ دنیا تے زندہ نہ رہے اگر میں تواڈیاں چوریاں دیاں سزاواں پھڑن تے آواں اوے اگر میں تواڈیاں غیبتاں دی سزا دنیا تے دین تے آواں اگر میں تواڈیاں زناواں بدکاریاں دیاں سزاواں دنیا تے دین تے آواں اگر تواڈے گھٹ تولن دے جرم دی سزا دنیا تے دین تے آواں اگر میں تواڈی زکات نہ ادا کرن دی سزا دنیا تے دین تے آواں صفحہ ہستی اتے چاند بندے رہ جان صفحہ ہستی اتے پوری مخلوق مٹ جائے مگر میں ویکھدا پیا واں او ایک معاشر دے میدان نو ویکھدا پیا واں میں ساریاں تو در گزر کری جا رہا واں اور ویکھنا ایک معاشر دا میدان بھی اللہ کہندے نے میں قائم کرنا میں اللہ فرماندے نے میں اس قیامت والے دن ہی ساریاں بندیاں دے کولوں حساب لواں گا